بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سونے بدر منیر پیارے نور اللہ کل کے عظیم عطایا ہے خلق قرآن آقا دا امی عائشہ نے فرمایا سونے مدنی دا پھول کے نیارا واہ واہ مٹھڑا بول پیارا سونے مد سورج خود سورج ہے توحید خدا بندی آقا کی اطاعت توحید پرست حضرات اٹھا کے کہہ دو سبحان اللہ۔ توحید خدا بندی آقا کی اطاعت میں صدیق عمر عثمان حیدر کی محبت میں حسین کی مانند جو حسین کی مانند جو سر اپنا کٹاتے ہیں وہ مرتے نہیں مر کر زندہ ہو جاتے ہیں۔ توجہ کرنا، اطہر دیوبند کی میں شان بتاؤں کیا، اطہر دیوبند کی میں وہ مقصد حاصل نہیں کیتا۔ اس واسطے اللہ کریم فرماندا ہے اگر توحید نال جے تو وفا کرے میرے محمد دی شریعت دا پاس بھی تیرے کول ہوئے تو پھر میں تو خود توحیدیاں دی دھڑ کرے نا، میں خود خدا توحیدی دی میں دھڑ کردا۔ تیرے اندر اگر دین اسلام سچے دی غیرت پیدا ہو گئی ہے، توحید دی غیرت ہے، اللہ فرماتا ہے یہ جا موحد متقی پرہیزگار جڑا غیرت کردا ہے حق دین دی تے جی اگر وہ ذبح کرن لگا ہے مرغی ہے کوئی جاندار کوئی جانور ہے حلال ذبح کرنے وقت اگر جے اس دے منہ چوں تکبیر نہیں نکلی اگر آکھنا بھول گیا ہے اللہ فرماتا ہے کھولو میں توحیدی دی دھڑ کی تھی اگر اس نے بول کے تکبیر نہیں کیا کھیتا بھی ہوتی زبیہ کیا ہے۔ بیچاریاں کو کوئی غلطی ہو جاوے ہاں تو اس دی تلافی دا معافی دا طریقہ کی ہے کہ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ایک دوے نو وڈے تو کیسو دے تا معافی مل سی۔ آج تینوں میں انج کرنا پوے میرا خیال ہے دوئی دفعہ اسلام دا نا آئین لئی سی اکسی اسرا تو مبید رہی چنگا بندے براؤنے کم دے مگر اللہ فرماتا کملیا جے تو 1000 سالہ تو ہی بھولیا رہا ہے میرے سچے دین سے سچی توحید دی تو دھڑ نہیں کیتی تے جی اگر 1000 سالہ بعد جے اج تیرے دل وچ خیال آ گیا ہے دلوں ہو کے ملنا تیرا کام تے 1000 سالہ دے گناہ مٹاونا کہندا کام ہے۔ اس وقت سے اللہ فرماتا ہے مع الصادقین، سچیاں دی دھڑ کرو تے سچیاں دے نال مل ونجو۔
اللہ فرماندا ہے جنہاں نے میری توحید دی قدر تے عزت کیتی ہے، جنہاں دے دل دے اندر میرے توحید دی غیرت آ گئی، میرے پاک پیغمبر دی شریعت پاس بھی انہاں دے کول ہے۔ اللہ فرماندا ہے اگر جے تم ہزاراں سال تھوڑی گناہ بھی کرتا رہ گیا بندہ، تے جے اگر آج بھی اپنا دل سیدھا کرنا چاہے کونو مع الصادقین، صحیح طریقے نال سچے دل نال ملنا تیرا کم، تے پچھلے گناہاں تے اپنی رحمت دے بلڈوزر پھیر دینا کس ذات دا کم ہے۔ اللہ کریم فرماندا ہے میں تو توحیدی دی اتنی دھڑ کرے نا، جے اگر وہ سچے دل نال نہ صحیح آیا، اگر کسے مسلک دے اندر کسے مجلس وچ آیا کہ قرآن پیا پڑھیندا آیا اپنے کام واسطے تے انہیں بہ گیا او دا مقصد پورا نہیں ہویا، جس ویلے ویکھیا کہ قرآن پڑھن والا بھی قرآن پیا پڑھدا ہے تے قرآن پڑھدیاں پڑھدیاں چھٹیندا بھی پیا ہے، سنن والے بھی قرآن پہ سندے، سچی توحید دی دعوت پہ سندے ہیں تے جھوٹ دے پین، او بندہ آیا اس وجہ تو کوئی نہیں آیا، اس نو اپنا کم آئی تے انہیں آیا ہے بیٹھیا بیٹھیا اس ویکھیا بندے جو جھوٹ دے پین، او بھی نال انہیں جھوٹن لگ گیا ہے۔ فرشتے آدھیں اللہ سانو اس بندے دی نیت اتے شاکے ہی، اے اصل کوئی توحید دا مسئلہ کوئی نہیں سنے نہ آیا ہے تا اپنے کسے کم واسطے آیا۔ اللہ فرماندا ہے لا نظر قیدی کوئی نہیں من سکتی، آیا تو ہائی پر میں توحید والے دی دھڑ کی دیئے باویں جس نظریے تے آیا جنہیں سچے دل نال جھوٹے لگ گیا ہے، میں تائیں دی توحیدیاں دی لسٹ جو لکھ دیتا ہے۔ اتنا شان ہے توحیدی دا، بشرط ہے کہ توحید دی عزت کر، غیرت پیدا کر اپنے دین میں، بے غیرت بن کے زندگی نہیں گزارنی، یہ نہیں کہ جی کوئی اللہ دی توحید پٹھے سیدھے حل وہائے پیا چپ کر کے پیا رہے کچھ کہیں نہیں، جی کوئی حرام نو حلال آخی رکھے، حلال تو حرام آخی رکھے تو بولے نا، اگر وہ بیچارہ بولنا ہی چاہے تو کوئی اس نو گلا بندہ بولنا نہیں دیتا۔ اللہ کریم فرماندا ہے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ اللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ میں تینوں دسینا من اضل ممن یدعو من دون اللہ، سارے تو بڑا گمراہ تے بے دین کون ہے؟ وہ بندہ ہے جڑا اللہ نو چھوڑ کے غیراں نو کھلوتا سڑ مریندا ہے، میری سچی توحید دی دھڑ نہیں کریندا، الٹا خلاف پیا چلدا ہے، جڑا میں اللہ دی عبادت والا حق آئی او غیراں نو کھلوتا دیندا ہے۔
سن کے پکار قبول کرن دی بھی طاقت نہیں رکھ دے. الٹا فکر سے وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. دن قیامت دے جو ساری زندگی انہاں نو عبادتاں کھلوتا کرندا ہے، انہاں نو سڑ مار رہا ہے، اللہ دی توحید دے خلاف پہ چلدا ہے، جنہاں دے پیچھے زندگی تباہ و برباد کر رہا ہے، دن قیامت دے الٹا اس دے جانو ہی نہ بڑھ سکے. مکر ویسے اللہ سانو پتہ ہی کوئی نہیں کون ساڈی قبراں تے بھوکدا رہا. اللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تینوں بھی اساں حق سچ دا رسول بنا کے بھیجیا ہے تے تینوں اس واسطے لے آندا ہے کہ اس وقت دنیا دے اندر میں اللہ دا نام لمن والا کوئی نہیں رہ گیا. میرا سچا دین لوگ مٹا کے میں ایک خدا نو چھوڑ کے 360 خدا بنائی کھلوتے آن. اسا تینوں اس دور دے اندر لے آندا ہے اللہ گلا خراب ہے موڑ وقت توجہ کرو. اللہ کریم فرماندا ہے ساتوں لے آندا کیڑے وقت دے اندر عیسیٰ علیہ السلام دے زندہ آسمان تے اٹھائے ونجن دے بعد 600 سال تو بھی زیادہ عرصہ گزر چکا ہے، ہدایت مٹ چکی ہے، میرا نام لوڑ والا بھی کوئی نہیں رہا. تے اساں تینوں لے آندا ہے قطرۃ من الرسل. جدا نبیاں دی آمد دا سلسلہ بھی منقطع ہو گیا. اساں تینوں لے آندا ہے جو کوئی مندراں تے ڈٹھا پیا جو ہدایت مل ونجی، کوئی حضرت عزیر نو ابن اللہ پہ آتا ہے جو ہدایت مل ونجے، کوئی درباراں تے مزاراں تے چکر پیا کٹیندا ہے جو ہدایت دا رستہ مل ونجے، کوئی چند تے سورج ستارے دی عبادت کھلوتا کریندا ہے جو ہدایت دا نور مل ونجے، کوئی عیسیٰ علیہ السلام نو ابن اللہ کھڑیا تو کہ ہدایت مل ونجے. اللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر تینوں لے آندا ہے، تینوں اساں لے کے آئے اس واسطے ہدایت دا نور بنایا سو، سراجم منیرا تینوں بنایا تے نور قرآن نو بنایا تاکہ دوویں چیزاں رل سن تے وتا مکمل میری توحید سی. جدوں دوویں چیزاں لے آندیاں اللہ کریم فرماندا ہے یا اللہ کریم نے قرآن پاک دے اندر
جتھے کتھائی بھی یہودیاں تے عیسائیاں نو خطاب کیتا ہے تا اہل کتاب دے الفاظ نال کیتا ہے. اللہ کریم فرماندا ہے او اہل کتاب ہن تورات کو ہدایت نہیں ملنی, ہن انجیل کو ہدایت نہیں ملنی, ہن زبور کو ہدایت نہیں ملنی. کیوں نہیں ملنی؟ کیونکہ ہن انہاں دی روشنیاں گھٹ ہو گئی. آؤ جے ہدایت لبنی نے توحید تے چلنا چاہندے ہو تاؤ میں تانوں دسینا کہ ہدایت دی روشنی دا مرکز کتھے ہے تے کون ہے. اللہ سچے دل نال اگر اللہ دی توحید نو سینے دے اندر پا لوے, اللہ فرماتا ہے میں اس دی قدر تے عزت اتنی کردا. اگر کوئی سچا توحیدی ہے, غیرت مند مسلمان ہے, کہ جی اس شرطاں نال جی اس کتے نو سکھایا ہے تے کتے نو شکار دے پیچھے چھوڑے شرطاں دے مطابق کتے دے اگر پنجیاں دے اندر وہ شکار مر جاندا ہے, اللہ فرماندا ہے میں اس دی ذبیحہ کیا کیتی, کتے دے پنجیاں دے وچ موئی ہوئی کیا ہے, حالانکہ کتا ہے مگر شرطاں نال سکھایا او دے پنجیاں دے وچ جے مر گئی تے اللہ فرماندا ہے حلال ہے. تے مشرک دی ذبیحہ حلال کیوں نہیں کیتی؟ اس واسطے جو او توحیدی دا سکھایا ہوا کتا ہے تے اے مشرک ان سکھ کتا ہے, اس واسطے ان سکھ کتے دی ماری ہوئی حلال کئی نہیں. توحید والے دی اللہ دھڑ کیویں کرندا ہے؟ اللہ فرماندا ہے اگر جو آیا ہے صرف آ کے انہاں مسلماناں توحید تے چلن والے نال جھوٹیا میں اس دے سارے گناہ معاف کر دیتے, کیونکہ اساں اندر ویندے ہیں اندر جو تے سچی توحید کھلوتی, توحید دی غیرت کھلیے جی ہن ذبح کیتی اس تکبیر بھول گیا تائیں اللہ فرماندا ہے میں اس کی ذبیحہ حلال کر دی تھی, کیونکہ زبان الفاظ نے اقرار کیتا اندر تے توحید کھلوتی ہے نا. تے جی اندر ایک چند نال بھرے ہویا تے منہ تے باویں تکبیراں جتنیاں ٹھوک کے بیان کرے, بیت اللہ تے کھلو کے اٹھے لٹا کے اٹے گھٹے نو زمزم نال چھریاں دھو کے کھڑا ذبح کرے, اللہ فرماندا ہے سور تو بھی زیادہ حرام ہے. اساں ظاہر نو نہیں ویندے, اساں اندر نو ویندے ہیں. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم کو ایک صحابی آیا تو اسے کہا یا رسول اللہ میں ایک خواب دیکھا, دو گھڑے دیکھے, ایک گھڑا بڑا خوبصورت ہے, اس بڑا چمکدا چمکدا ہے, بہت ہی خوبصورت صاف ہے, دل کردا بندہ اسی جو پانی پیوے. جی میں چھونی لا کے اور ڈھکن لا کے ویکھیا تے اودے وچ قطرہ پانی نہیں کوئی بھی. دوجا گھڑا ویکھیا جناب اتو بڑا میلا کچیلا ہے, خراب جہا ہے, تے جو دا ڈھکن لہایا تے ٹھنڈا تے میٹھا پانی وہ اندر بھرے ہویا. نبی کریم نے فرمایا کہ اے دی مثال انج ہے کہ جڑا صوفی صافی ہے, سفید ریش ہے, جبے کبے پائی رکھدا ہے, ظاہر دا بڑا دین اسلام ظاہر کردا ہے, تے جویں اندروں او سونا گھڑا ایمان والے پانی تو خالی ہے, نہیں اندروں صوفی خالی ہے. اتو بھاویں میل کچیل تھوڑی باتی ودی رسی جی اندر غیرت توحید دی اندازہ کرو. اللہ فرماندا جا اقصى المدينة رجل يسعى. اللہ کریم فرماندا ہے اساں ایک بستی دے وچ اساں رسول بھیجے فعززنا بثالث, دو رسول اساں بھیجے بستی تاکیہ دے اندر تے تریا انہاں دے نال تائید واسطے گل دیتا, کیونکہ بستی تاکیہ بھی ترے حصے دے اندر تقسیم آئی.
اس واسطے اساں اتھے رسول بھی تین بھیجے جس ویلے رسولاں نے ون کے اللہ دی سچی توحید دا اعلان کیتا ہے اگلے بستی والےاں نوں پتہ لگا ہے جو اتھے تک نویں خدا دیاں گلاں کرن والے آئے ودن لا الہ الا اللہ کھڑ والے آئے ودن انہاں نے باہر ہنڈے بچھا دیتے جنہاں نے آ کے انہاں رسولاں نوں مارنا شروع کر دیتا ہے اگاں نہیں ونجن دیتا تھائی روک لے آئے اور رسول آ کے انہیں تھپڑ تے چاٹا کھلے چلے تے مار بھی چلے تے کھلو تے انتا دے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اندونار اللہ دی سچی توحید دا اعلان بھی کھلو تے کرے تے مارا بھی نال کھلو تے کھاندے اللہ کریم فرماندا ہے کرے دیا جا کریں دے تے انہاں نوں باروں سارے کتے بیلے بھیڑ کے کھلوتے آن افغانان پہ ونجن دے دے تے نہ انہاں نوں تبلیغ پہ کرن دے دے آن اللہ کریم فرماندا ہے انہیں کھلوتے آن تے او گنالک اس شہر تے بستی دے کونے تو بندہ بھجدا بھجدا آیا علی دور ودائی تے آخر لگا یا کھلو بنے آئے انہوں کو جنا کھیائے انہوں پتھر نہ مرے آئے مینوں بیکھڑ دی بھی آئے جس ویلے اگاں آئے جس ویلے بندیاں ہٹا کے متھے دوتے ٹکی بن کے ویکھی اسیات ہے تبین تو انہو لیس بوجہ کذاب یار میں بڑی غور نال ویکھیا مینوں انہاں دے چہرے تے جھوٹ محسوس نہیں ہوندا کیوں جو کوڑے بندے دے چہرے تے چمک تے روشنی کائی نہیں ہوندی مگر انہاں دے تے معلوم ہوندا سورج چہرے تو بھردا پیا لگدا انہیں جو جڑا کچھ آکھ رہے ہیں حق تے سچ کھلوتے آ اللہ دی سچی توحید دی تبلیغ کر رہے ہیں آنکھیں لگے یا قوم او میری برادری میں تو انہوں منیندہ اتبعوا المرسلین میں تو انہوں بھی مشورہ دینا دیانا دے پیچھے چلو انہاں دی اتباع کرو بچ ویسو آخر کار چل دیا چلا دیا انہوں نے آکھیا یار ایک نہ شد دو شد بلکہ ترے شد اے اگے تا سائنہ رسولہ نو کھلے رون دیا سے چوتھا نال ایک کھمبی ساڑھے گھر وچوں تیار پئی ہوندی اگے انہاں کھلوتے پٹے دیا سے جوے تا گئے نویں گلاں کرن دین تے نہ کوئی مطلب ودے سنن دین نویں توحید ودے نار ڈالیں دین تے لا الہ الا اللہ اگے اساں انہاں کھلے روندیا سے تے ان نال چوتھا اے ساڈے گھر دو کہ ساڈے گھروں سامنے ساڈے سامنے بھی ساڈے ہویا کھلوتا ہے بھی کوئی اتنا سمجھدار تے کوئی بہت بڑی تھارٹی والا بندہ کوئی نہیں ہے او آنکھیں لگے جناب انہاں رسولاں نو چھوڑو پہلے تے کولوں پوچھنے آئے دامے چلینے آئے اللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ جیڑی گلو حبیب نجار کھلوتا کریندا دل خان او بھی ہوا گل کھلوتا کریندا تے اللہ دے رسول فرمایا کل یجیرنی من اللہ احد ولن اجد من دونہ
حبیب نجار بھی کھلوتا دائے کہ تساں نا مراد مینوں انہاں دی باتاں دی تلقین کردے ہو، سبق دیندے ہو، درس دیندے ہو، مینوں الٹا دیو جو میں انہاں دی عبادت کراں جڑے مینوں نفع نقصان کولوں بچاون دی طاقت کوئی نہیں رکھ دے۔ کیا میں اس مالک نو چھوڑ کے اس دی عبادت کراں جو اگر وہ مالک مینوں پکڑن تے آوے تاں تواڈے معبود مینوں چھڑا کوئی نہیں سکدے؟ میں تو اس اللہ دی عبادت کرنی جس مینوں پیدا کیتا ہے تے تانوں ہی انہاں آخیا مارا انہاں نو چھوڑو رسول نو رہن دیو پہلے تو اس نو سیدھا کرے دیا۔ اللہ کریم فرماندا ہے جس ویلے اس حبیب نجار نو ایک سائیڈ تے لے گئے لدا پروگرام بناویں لگی کہ اسینو قتل کرنے کیونکہ تا الٹا نال انہاں دی حمایت کھلوتا کریندا ہے گلاں سن کے الٹا رسولاں دے وی دل وت ویسے او ساکھیا میری قوم ذرا سوچو تا صحیح اے جدن دے وی آئے تواڈے کولوں ٹکر نہیں منگیا ہے کوئی تواڈے کولوں تبلیغ تے تنخواہ یا معاوضہ طلب نہیں پے کریندے اے آپو نہیں آئے مینوں انہاں دے چہرے دسے تے انہاں نو کھلن والے نے کھلیا ہے تے جدوں دے وی آئے تواڈے کولوں کوئی شے نہیں منگی نہ کوئی معاوضہ منگیا نے نہ روٹی منگی نے پتہ نہیں گھروں بھی کتنے دناں دے فاقے دے اندر آتے تھے آ کے تانوں سچے اللہ دے سچے دین دی تبلیغ کھلوتے کریں دے ہیں میں کہیں اکسا اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم عليه اجرا اے تواڈے کولوں کوئی معاوضہ یا تنخواہ نہیں پے مگدے اے جس وقت دے بھی آئے نے اللہ اللہ دیاں گلاں کھلوتے کریندے ہیں انہاں نے آخر کار انہوں علیحدہ کیتا ایک چڑ دوتے لے ویندن کچھ نام مراد اس نو حبیب نجار نو تلے لٹا کے او دے پیٹ دوتے چڑھ ویندن تے انہوں چٹھیڑے لگ ویندے ہیں جس ویلے مرندے پیان اللہ کریم فرماندا ہے میں او تو فرشتے نو بھیجیا مننے میری توحید دی دھڑ کرن والا میرے سچے رسولاں دی سچی تبلیغ دی دھڑ کرن والا ہے تا 70 سال دا پرانا گناہگار ہے مگر آیا ہے تے ایک رسولاں دی ہاں جہاں ملائی اس اللہ کریم نے سارے گناہ معاف کر کے ڈائریکٹ اس نو بہشت برین وچ پہنچا دیتا ہے جو ہی اس نو تلوار مرندے پیان اللہ فرماندا کہ لدخل الجنہ مریمن والیاں دنیا تو پیچھے پیم سی اپنے اپنے مقام دوتے لوگ پیم سن تو ہنے چل بہشت برین فرشتے مولا بھیجیا جو جس ویلے بنیوں تلوار لگے لگ سی تلو اپنے پر کر لوے آئے اس میرے پاک بندے دی پاک خون نو تساں زمین دوتے نہیں جان دینا اس نو محفوظ کر لینے تاکہ میں دن قیامت اپنے پاک بندے دے اس خون کو لو بھی گواہیاں دیوانی اتنا شان تے مرتبہ اللہ نے بڑھایا جس ویلے اتھے گیا تلوار لگی تے کدے پہنچیا اور جنت گیا تے اٹھے اچانک ڈٹھو اس کے یار منظر ہی ہو رہے میں ہوں تو دکھانا کھلوتا ہوں تلے لڑتا تے جناب زمرد یاقوت دے فرشاں نے مکان بڑے ہوئے ایک پاسے تو دیا نارا پیما دیا دوے پاسے شہد دیا خوبصورت باغات ہن پہ قیلن سلامت سلامہ دی آوازاں یہ مکی دیا گیا کچھ دیر سوچیں دے آخر کار نتیجے تے پہنچے یار میں اور کوئی نیکی والا کام تو کوئی نہیں کیتا
سارے گناہ ہی کرتا رہا، شک نہیں تھا اے جڑے میں رسولاں دی دھڑ کیتی ہے، اسے دھڑ دی وجہ تو اللہ نے اتنی عزت تے مقام دے دیتا ہے۔ اس نے پچھتایا، یا لیت قومی بما غفر لي ربي وجعلني من المكرمين۔ جس ویلے بہشت برین چکی ہے تے اپنی عزت اکرام تے شان اپنی دیکھیے تے اس لئے پچھتایا، آنکھیں لگا ہائے ہائے ماری گئی میری گنتا کیا شہر والی قوم، انہوں کے پتا میری شان دا، میں جڑی وجہ تو انہوں دے نال لڑدا تے بھڑدا کلام، میں جویں انہوں دی قدر تے عزت کیتی آئی رسولاں دی، انہوں دی تبلیغ دی میں تصدیق کیتی آئی، اگر انہوں نے چیز دا پتہ ہوندا تا مینوں کدے بھی وہ قتل نہ کریں دے۔ وجعلنی من المقربین، اللہ نے بغیر حساب دے بہشت وچ گل دیتا ہے تے شان تے عزت اتنی ہے جو اتنی اتھے جبریل نے کہا ہے، ایڈا شان ملے ہے سچی توحید دی دھڑ کرن نال۔ ہن تھوڑا جہا پاسا میرا خیال ہے پتہ ہی جا، یہ تو دکھان آئی اینان دی نسل تو نہیں، یہ دکھان ہے، دکھان میں جلدی جتھے ذکر آوے بڑا نچدا ہے۔ اللہ جانے وہ تو جنتی آئی، اسا اس درخان تے جتیاں ورگے نہیں آئی۔ اے تہا جس نے اللہ دی سچی توحید دی دھڑ کیتی آئی، ہن آئے کھلے نا او موزی جڑے اللہ دی سچی توحید تو کنڈ کی نہ دے، شریعت نہ پاس کوئی نہیں انہوں نے کو، مگر آج کل یہ مشہور ہے، لوگ کہتے ہیں جناب اللہ قادر ہے، بخشے اگر بخشن تے آوے تو بخش سکتا ہے، مشرک بھی بخشی سکتا ہے، فلانا بھی، سول وردی بھی، قادری بھی، پادری بھی، تے پرویزی بھی، تے یہ اتھے ریوڑی کی دکان تھا نہیں، یہ نخا تھا نہیں، مشرک ساری زندگی خدا نو بھاگ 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 کے ہتھوں ونجے تے دے قیامت اللہ کے چلو یار فلانا تیرا کام چنگا لگا چل تو بہشت تے، نہیں، اللہ نے نکھوڑا کر دیتا ہے۔ سناوا، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ نے لکھوڑا کر دیتا ہے کہ مت کے اگر کوئی آکھے پہ جناب مشرک بھی اللہ چاہے تو اس نو بخش سکتا ہے تے بہشت چ ون سکتا ہے۔ اللہ نے مہر لا دیتی ہے، اللہ فرماندا ہے میں یہ جے مشرک دا دروازہ سرے تو بند کر دیتا ہے۔ لا یغفر کی مانا اللہ فرماندا ہے نہیں بخشنا کینو این یشرک به، اور جس لعنتی نے میرا شریک ٹھہرایا ہے، میری توحید دی دڑ نہیں کیتی تے مینوں کھڑا کر کے غیراں دے نال تعلق جوڑیندا رہ گیا ہے۔ مسلمانوں تواڈے کنوں نکل ونجے میں دین والے رشتے نوں خون والے رشتے تو اعلیٰ بنایا ہے۔
مدنی کی شان تو توحید و سنت دے ہائے تاساں توحید دی دھڑکن والے تے توحیدیاں دے پیچھے چلن والے آئے یار میرا فلانا رشتہ دار ہے چاچا ہے ماما ہے بھتیجا ہے ملویرے پھپھیرے او ہے تا مشرک پر مولوی صاحب نہیں چھوڑ سکیندا ہن ہے جو رشتہ دار ہے پیا اللہ کریم فرماندا ہے نا مرادا تو یہ سچی غیرت کی توحیدی تول تو دین والے رشتے نالوں اپنی تو برادری والا خون دا رشتہ کیوں افضل سمجھی کھلوتا ہے او جے اگر دین والے رشتے تو خون والا رشتہ افضل ہوندا تے اللہ کتائی ہو پیغمبر تو چھڑا تو کوئی نہیں دیوڑی کیویں جس ویلے عذاب آئے تے اس لئے نوح علیہ السلام پیغمبر کے کھلوتا دے یا بنیا ارکب معنا بلا تکن مع الکافرین نوح علیہ السلام اس لئے آتے نو بچڑا چنگا رہے ویسے میرے والا آون کیا آون میرے کٹھے آونیا میرے نلے سوار آونیا اگوں تے سرد تے شرکا لگو سوارے وعدہ نہیں ابا ساوی الہ جبلی یعصمنی من الماء میں تیرے کٹھے نہیں آندا میں کدے چڑھوئی ساں کدے پچھلے روسے بیٹھے ہو یار میں نہ یہ بڑا جڑے کھلوتے نو کوئی وٹی کرے میں پارا تے لوے اصل خطیب صاحب اور آمن تے ہے اور دی جاگ ہوئی جڑے بیٹھے نے اٹھا رکھا ہے جو کھیرلے بیٹھے سارے ہاں جی صحابی الہ جبل یعصمنی من الماء آخر لگا بجان میں تیرے کٹھے نہیں آندا میں پہاڑی دوتے چڑھ ویسا اے پہاڑی علی بلندی مینوں پانی دے کولوں بچا لئی سی اس ویلے اللہ دا پیغمبر کشتی بھی نال نال چلیندا وتائے تے روندا بھی وتائے آدا پترا لا عاصم اليوم من امر اللہ چھوٹا کھلے جس ویلے ہو سامنے آگے ہو جڑا بھی آیا رگڑے ویسی بہرحال چلدیاں چلاندیاں اللہ کریم فرماندا ہے اس نو اساں دے کولوں پھوڑ لیا او نال اپنے باپ دے کشتی دے سوار نہ ہویا ہر چیز دا جوڑا جوڑا بہا لیا ہر جاندار دا جوڑا تا بہایا کتی تے کتا دا اس کشتی دے اندر بیٹھ سکدے اللہ فرمایا مگر کنان نہ مراد جے کافر مشرک تو پلید پیغمبر دی کشتی دے اندر وہ نہیں آیا اللہ کریم فرماندا ہے جس ویلے پہاڑ تے چڑھیا کھلوتا پیو نو کھلوتا دے مینوں دے اوتے مانے میں پہاڑی تے چڑھ ویساں تے پانی کولو پہاڑی علی چوٹی مینوں بچا لئی سی اللہ کریم فرماندا ہے اس نو جو دے اوتے مان آئی میں کہ کیتا میں پانی دے کنا کولو چھٹیا میں پانی دے کنا کولو چھک کے اتاں لے گئے درمیان دے اندر پیو تے پتر دے وچالے دے اندر میں کد چا بنائی
اے سامنے کھلوتا ہے مت کے پجری محبت دا دل کمزور ہو سی میں اس نو پیغمبر دی اکھ تو اٹھر کر لیا پتر نو اللہ فرماتا ہے سا پانی دے کنا کو چھپ کے اتا دیوار چا بنائی فکان من المغرقین او آئی جو مشرک شرک کرن والا اللہ دی توحید دی دھڑ کرن والا کوئی نہ اللہ فرماتا ہے سا پانی نو چھک کے او دے قد دے پچھلے پاسے سانو غرق کر دیتا جس ویلے ڈبکیاں تے ہوتے کھاتے اس لے پانی تلے آیا اللہ فرمایا 10 کتھے پوترے جدے بارے دے اندر کھلا دائیں جو اللہ اصل قلبی چوئے نکلی جس ویلے نو علیہ السلام آکھے لگے اللہ تو ایتا وعدہ کیتائی میں عذاب کھلے ساں تے میں تیرے اہل والے انو بچا لے ساں تیرے گھر دے انو کوئی نقصان تکلیف نہ ہو سی تے اللہ ہن ایتا مردہ پہ ہے اللہ فرمایا میرا پیغمبر انہو لیسا بین اہلک تے رشتہ سب تو آلہ کیڑا بنیا کنان تا پوتر نائی خونی لحاظ نال تا پوتر ہائی مگر اللہ فرمایا انہو لیسا من اہلک دینی لحاظ نال جدو اے تیرے مذہب تے نہیں آیا میری توحید نو نہیں منیا لہذا میرا پیغمبر اتھوں تا سا آون والی قوم واسطے تواڈے اس گلاں نو سبق دا درس بناونا ہے دینی لحاظ نال دیو کافر ہائی مشرک ہا توحید دی دھڑ نہیں کیتی اللہ فرمایا اس واسطے میرا پیغمبر اے تواڈی اہل وچوں ہی نہیں جس نے تواڈا دین نہیں منیا تیرا پتر کی دوے تو معلوم ہویا دین والا رشتہ خون والے رشتے تو افضل ہے اعلی مقصد ہے کہ اللہ دی سچی توحید دی دھڑ کر تاکہ خسرت دنیا والآخرت مصداق نہ بنے اتھے بھی ذلیل نہ ہوئے تے اگاں بھی ذلیل و خوار نہ ہوئے اس واسطے اللہ فرماندا میرا پیغمبر تو اساں دنیا دے اندر بھیجیا ہے لے آندا اس واسطے کہ اتھے ساڈی توحید دا نام لمن والا کوئی نہ ہا جدوں تانوں بھیجیا لے آندا ہے ہن میرا پاک پیغمبر ہن پیر پھیلے نہیں کرنے فستا بما وَأَعْرِضُ عَنِ اللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ تو سب مسئلہ حق دا بیان کرنا ہے مسئلے دے اندر لچک دے کمزوری نہیں آون دینی کوئی رشدہ تارس ونجے اس چیز دی پرواہ نہیں کرنی کوئی جھگڑا کر تواڈے نال کرے تا جھگڑے پہ اس چیز کو ڈرنا کوئی نہیں اگر کوئی قرابتاں تواڈے نال ٹوٹدیاں تا ٹوٹن دیا ہے مگر مسئلے دے اندر کمزوری نہیں آون دینی فارض عنی اگر باہمیں کوئی چوتھا طبق نے کائنات اگر رل کے پیغمبر نو اگر تکلیفات دے وردا ایک کر لوے میرا پیغمبر تاوی میں پیانا مسئلے دے اندر کمزوری نہ پیاون دے فارض عن المشرکین اراز کرنا قطع تعلق کر دیو منہ پھیر لے اس لانتی بندے نال جس نے دنیا دی زندگانی دی خاطر ہر قسم نال تعلق جوڑیا ہے ہر بندے نال تعلق جوڑیا ہے ہر بندے نال عبادت والا حق ادا کیتا ہے مگر میری عبادت والا حق ادا نہیں کیتا ہر کسی نو راضی تے خوش رکھیا ہے مگر میرے دربار دے اندر سور نہیں آیا میں اگر اس نو کوئی انعام کیتا ہے تو اس میرے لطف کرم دوتے بھی اس نو غیرت دا فیضان رحمت سمجھندا رہ گیا ہے اس واسطے میرا پاک پیغمبر فارض عمن تولا عن ذکرنا ولم
لم يرد إلا الحياة الدنيا. اراز کر بنو قطع تعلق کر دیو اس بندے نال. واللہ کریم فرماندا ہے میرا پاک پیغمبر اے اگر انہاں دے دلاں دے وچوں اے گلاں دی نکل وجنیاں چاہیدیاں جڑیاں دین کہ مشرک نو اللہ چاہے تا اس نو بخش سکدا ہے, اس نو جنت دی نعمتاں نال مالا مال کر سکدا ہے. اللہ قادر ہے. اللہ کریم فرماندا ان اللہ لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. کیا کہ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، محمد سید خان ملتانی، قاری نعیم اللہ خان ملتانی، اشاعت توحید و سنت پاکستان. اس برادر دی میرے خیال نیندر ہونو کھڑی ہے. نیندر ستا بیٹھا ہے تین آنکھ کھلی سن نعرہ تکبیر. ہاں جی توجہ کرو برادر محترم بھی آنے والے. اللہ کریم فرماندا ان اللہ لا یغفر ان یشرک بہ. نعرہ تکبیر، نعرہ تکبیر. حضرت علامہ قاری کلیم اللہ خان صاحب ملتانی جیوے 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 جیوے. مسلک کی حق مرکزی اشاعت التوحید و سنت. نعرہ تکبیر. لڑکے خود کی تیار نہیں آپ نے سبق سنا ٹھیک ہے. چھ بندے ٹھیک ہے. آپ نے سوچا پڑنے کے لیے دستار بندی کون ہے آپ کو سبق پڑھیں بلا پھر دستار فضیلت حاصل کرنا ہوتا ہے. ٹھیک ہے. نمبر کے ساتھ ٹھیک ہے. نام سمجھ آ رہا ہے. چلو ضروری ہوگا. بیٹھ جائیں میں سارے لوگ بیٹھ جائیں اور شور بند کریں. مختصر نظم کے لیے چھوٹا سا بچہ المعتصم باللہ مفتی اسلم صاحب کا صاحبزادہ المعتصم باللہ چھوٹی سی نظم پڑھے گا اور اس کے بعد دستار بندی ہوگی اور پھر قاری صاحب کا بیان ہوگا. مرکزی اشاعت التوحید و سنت ایک ایسی گاڑی ہے. توحید اس کا سٹے رنگ ہے, اخلاص اس کا انجن ہے, دعوت توحید اس کا پٹرول ہے, علم اس کا راستہ ہے,
قرآن اس کی لائٹ ہے، توکل اس کی چاہت ہے، صبر اس کی بریک ہے، شرک و بدعت اس کا ایکسیڈنٹ ہے، توبہ استغفار اس کی ایمبولینس ہے، اس کی مرمت اور ورکشاپ اس کا ملتان ہے، اس کا مکینک ہے، عشق رسول، عشق صحابہ، پیر خان احمد سید خان ملتانی صاحب۔ منکر ہے توحید دا جیڑا او منکر قرآن دا، اے دنیا محتاج خدا دی داتا کل جان دا، نظر منتا دے آلائچ سجدہ اس نو ٹھاندا ہے، شیعہ دے ظلم عظیم جو کردا مول رب نو باندا ہے، لہذا دے ویراتیاں تے دعویٰ مسلمان دا، پتھراں دے وچ کیڑیاں نور دی آپ بجندا ہے، مچھلیاں گھومے دریاواں وچ پیدا کون کریندا ہے، یا جا جولت پالن چھوڑے نطفہ نہیں انسان دا، ہے بغران رب دے کول کنیاں مول نہ لبدیاں ہیں، جو کوئی جو کچھ کردا جتے رب نو خبر سب دیاں ہیں، یار خلیل دی ایسا بیٹھا حکم خدا فرمایا ہے، آگے بڑھ گئی بالی نو کی میں گلزار بنایا ہے، حق دا شان بلند آتے منہ کالا شیطان دا، باویں یوسف کودے وچ تے باویں مصر وکاندا، 40 سال یعقوب نبی تو گھر بیٹھا ترساندا، خوشبو آئی ترتا چلیا مصر دے سلطان دا، شان نوں گدا کر دے اللہ سائیں دی شان ہے، ویڑے ڈب دے تار وکاوے پھڑدا خود رحمان ہے، قاتل مطلق خود ذمہ وار ہر نفع دے نقصان دا، ما انت بمسمن فی القبور فاعذرا، جڑے پیوچ قدماں دے نہیں مدنی سکدا تو سنا، قاتل ہے ماشاء اللہ سونے بدر منیر پیارے نو اللہ کل کے عظیم عطایا ہے، خلق قرآن آقا دا، امی عائشہ نے فرمایا سونے مدنی دا پھول کے نیارا واہ واہ مٹھڑا بول